بسم اللہ۔ اوئے ہوئے ہوئے۔ بٹ صاحب لے آئے تلی سوسے نے۔ آہندے جی تلی چھکو۔ میں کہیا کھا لینے آں، کیہڑی گل اے۔ بٹ صاحب، اینی مزے دی کیوں ہوندی اے؟ ہیں؟ بڑی مزے دی اے جی۔ پہلاں کر لینا میں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ پھر دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میں چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میں چینل کو سبسکرائب کریں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ لوگ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ قبلہ تاہیر ولاگ کا آغاز ہو چکا ہے۔ سنگیو بیلیو، تلی کھادی اے صبح صبح۔ آئے آں تے بٹ صاحب تلی لین، کہندے جی ایہہ کھاؤ۔ میں کہیا لیاؤ فیر، ایہہ کیہڑی گل اے۔ موسم تکو جی باہر، ویدر تکاؤ جی ذرا۔ اوئے ہوئے ہوئے۔ تے بٹ صاحب، تہانوں پتہ اے ریٹ نے کی تھلتھلی ماری اے؟ سنگیو، جمعرات والے دیہاڑے ریٹ آیا 4,39,000 روپیہ۔ تے اج کی ریٹ آیا؟ بٹ صاحب، کی ریٹ آیا؟ 460۔ اج آیا 4,31,000 روپیہ۔ 8000 روپیہ ریٹ ڈھے پیا۔ اک تے سونا نہیں سمجھ پیا لگن دیندا کہ وی ایہہ ساڈے نال کرنا کی چاہ رہیا اے۔ اکدم ای 8-10 ہزار ودھ جاندا اے تے اگلے دن پتہ لگدا 10-20 ہزار روپے تھلے آ گیا۔ جمعرات والے دیہاڑے 39 سی جے، تے کل ای ریٹ ڈھے پیا سی۔ کل تے بڑا ڈھٹھا جے، کل تے 26-27 ہزار تے ریٹ گیا سی۔ ایہہ تے اللہ نوں پتہ نہیں کی چکر اے۔ فیر راتی لگدا منڈی بند ہوندیاں نا کوئی چکر چلیا اے، تے جیہدی وجہ توں ایہہ 4,31,000 روپے اج the rate آیا جی، 8000 روپے تولے دا گھٹایا نے۔ اللہ ای اے، سونے نوں اک جگہ روک دیوے، چاہے ودھ جائے، گھٹ جائے، پر اک جگہ رک جائے، سٹل ہو جائے۔ پر چلو، تہانوں اج the rate we دس چھڑیا اے۔ تے سنگیو، اج جیہڑا جے نا، اج دی ویڈیو بڑی مزے دی اور امپورٹنٹ ہونے والی جے۔ تہانوں شاید پتہ ہوئے گا، مہینہ پہلاں میں ویڈیو بنائی سی، اوتھے میں اوہ میرے کزن دے بیٹے دے دیہاڑے سن، شادی دی ڈیٹ فکس ہوئی سی۔ تے اج رات نوں میں اور وسیم فیر جا رہے آں سرکار، اج فیر ڈیٹ فکس ہونی اے شادی دی۔ اوہدی نہیں، اج میرا اک ہور کزن اے شمالی محلے، سمجھ لگی جے، اوہدی بیٹی دے اج دیہاڑے نے، شادی دی تاریخ فکس ہونی اے۔ تے اج راتی اسی اوتھے جاواں گے انشاءاللہ تعالیٰ۔ تے انشاءاللہ بڑی ہی مزے دی اوتھے وی ماحول ہوئے گا تے تہانوں ویڈیو بنا کے دکھاواں گے۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آونے والا جے۔ تے نال نال رہو تے تہانوں دکھاواں گے فیر ساری اپڈیٹ۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن اسی ملاں گے تہانوں رات نوں۔ لو you ہو گیا۔ Many hours later. کی وجہ اے، اج بڑا ٹائم شائم پے تکدے او؟ اج اللہ پاک خیر کرے، اسی جا رہے آں اک شادی the debt fixing تے، تے اللہ پاک خیر کرے۔ تے ہن ٹائمنگ تک رہے آں کہ 8 ہو گئے کہ نکلنے دی تیاری کریے۔ او تیری ہے، فل تیار ہو؟ فل تیار۔ ریڈی ہو گئے ہو؟ تک لو، ریڈی ہو گئے۔ واہ جی واہ، لو جی، چاچو پاکستانی ریڈی ہو گیا تے ماموں پاکستانی وی ریڈی ہو گیا۔ لو جی، اسی ریڈی ہو چکے آں۔ تہانوں آلریڈی میں دس چکیا ساں کہ اج ساڈے کزن دی بیٹی دی شادی دی ڈیٹ فکسنگ اے تے اج اسی سرکار ایہہ تک لو ریڈی فیڈی ہو چکے آں۔ تے دسو نالے کہ اسی کیسے لگ رہے آں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اسی ہن نکلنے آں تے فیر اوتھے چل کے جیہڑی کوئی نال نال اپڈیٹ ہوئی تہانوں دیندے آں۔ کیوں جی، کی کہندے او؟ اوکے کرو۔ تیار ہو؟ اوکے۔ چلیے۔ چلو جی۔ چلو جی، چلیے۔ اوکے کرو جی۔ 2 hours later. A few moments later. اوس ملی توں علاوہ ساڈی وی پروموشن کر دیو۔ لو ہاں جناب، اج سارا سارا۔ سر، مدنی ٹینٹ اج سارا ڈھوک جمعہ ساڈا اکٹھا ہویا۔ استاد ہونی ماشاءاللہ سارا انہاں دی زیر نظر کم ہو رہیا جے۔ تے فیصل صاحب وی پہنچے جے ماشاءاللہ۔ تے تک لو ہاں لائیو بابا جی ٹکا لگ رہیا بہترین۔ مزہ نہ آیا تے فیر گل کریو۔ دسیا نا مدنی ٹینٹ والے۔ ایہہ تکو ہاں جناب، VIP کباب۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میں نا جی کیا بات ہے، کباب اج لگنے جے۔ تے ایہہ سارا عملہ اکٹھا ہویا جے جناب۔ تے ادھر جناب تسی ایہہ دیکھو کہ مال تیار ہو رہیا فل سپیڈو سپیڈ۔ بہت جلدی، بہت جلدی 2026 انشاءاللہ اسی آواں گے لے کے۔ تے ہن تسی لو جی، ادھر دیہاڑیاں the debt ماشاءاللہ فکس ہو گئی ہے، الحمدللہ، ماشاءاللہ۔ ایہہ ساڈے وسیم صاحب بیٹھے نیں، ادھر پورے پروٹوکول نال۔ مبارک ہے جی، مبارک ہے سب۔ ماشاءاللہ۔ لو جی، دعا دا وقفہ کر لئیے تھوڑا جیہا وچ۔ مبارک ہے جی، سب نوں مبارک ہے جی۔ ماشاءاللہ۔ یاسر صاحب مبارک جی۔ لو ہاں جناب عالی، کہ وی جیہڑا نا ماحول تیار ہو گیا ادھر، VIP اندر دیہاڑے شہاڑے فکس ہو گئے جے۔ تے ہن ادھر بس ماحول باربیکیو دا تیار ہے۔ لو نا جناب، ایہہ ساڈے یاسر صاحب دا، نام کیا ہے آپ کا؟ میری ویڈیو دیکھتے ہو؟ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ساڈا چھوٹا جیہا کیوٹ جیہا فین ہے۔ تے لو جی جناب، اسی اینوں وچ لین دا ہے، فرمائش تے سب دی۔ تے ادھر سرکار لائیو ٹکا تیار ہو رہیا ہے، VIP قسم دا، ماشاءاللہ۔ لو ہاں جناب، مال تیار ہو رہیا جے تے ایہہ تک لو تسی جیہڑا نکل رہیا جے، بہترین قسم دا کباب وی تیار ہو گئے جے۔ عوام ساری تیار ہے ادھر، وسیم صاحب وی تیار بیٹھے ہیں۔ ایہہ ساڈے وقاص صاحب ماشاءاللہ۔ شہزادے بھائی جان۔ ساڈے ڈھوک جمعے دی شان۔ نہیں، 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 نہیں۔ شان تساں ڈھوک۔ او نہیں، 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 نہیں۔ لو ہاں سنگیو بیلیو، بھائیں رکھیا شروع جے، لنگر گیا جی آ۔ عوام ساری تیار جے۔ ہاں جی وسیم صاحب۔ لو جی سرکار لنگر آ گیا جی جناب۔ عوام بیٹھی ہے انتظار وچ تے بس ہن لنگر کھانے آں تے فیر انشاءاللہ تعالیٰ تہانوں دس۔ ہاں جی وسیم صاحب، مزہ آ گیا۔ ایہہ ساڈے بھائیں رکھا ماشاءاللہ۔ بہت اچھے بندے نیں۔ تے اللہ لو جی، ساڈے کول سارا کھا پی کے فارغ ہو گیا۔ ایہہ ساڈے بھائی یاسر صاحب جیہڑے کتھے پھر کے آئے ہو جی؟ بینکاک، ماشاءاللہ۔ مزہ آیا ہے؟ صحیح چس والا ہے؟ مزہ آیا، انجوائے کیا۔ زیادہ چس ای تے۔ لو ہاں جی، کھا پی کے اسی تے ہو گئے جی فارغ۔ تے میں ذرا تہانوں باہر اوور ویو دکھانا، وسیم صاحب کے کر رہے نیں اس ٹائم۔ لو ہاں جی، ساڈے فیصل صاحب بیٹھے، انہاں نے سیٹ سنبھالی ہے ماشاءاللہ۔ تے مزہ آ گیا فیصل صاحب، یقین مانو۔ چس آ گئی، چس۔ VIP مزہ جناب۔ تے اسی تے کھا پی کے ہو گئے جے فارغ۔ تے جیہڑا جے ہن بس وسیم صاحب جیہڑے ماشاءاللہ اوہ فارغ ہو لین تے فیر انشاءاللہ چلنے آں۔ ایہہ تکو ساڈے حبیب صاحب لگے نیں، جڑے نیں کباباں دے بابا جی۔ واہ واہ۔ ماری ہے نا، ماری۔ اوہ ماری ہے، پورا ڈھوک جمعہ جاندا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جناب ماشاءاللہ چیک کرو ہاں جی، مڑا دے رہیا اے وی آئی پی، وی آئی پی کم بابا جی۔ اک تلسی وی دیو سانوں تے اک ایہہ وی دیو۔ واہ، thank you. ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یہ بچہ بہت اچھا کام کر رہا ہے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، وی آئی پی۔ A few moments later. بہت ہی پیارے بھائی راجہ سلطان محمود صاحب، ماشاءاللہ، اسی ایہناں نال کافی چل کیتا، انجوائمنٹ کیتی اے۔ تے جناب جیہڑا جنا بہت نائس پرسن اے۔ تے ایہہ جیہڑا تسی ایہناں دی ویڈیو دیکھ کے کمنٹس ضرور کرنا اے کہ بھئی ایہناں دا راجہ صاحب دا سٹائل کیسا لگا۔ کی کہندے او جی؟ لو you ہو گیا، لو you ہو گیا۔ 1 hour later. لو ہاں مترو، وسیم صاحب آ گئے جی گھر۔ پچھنے آں، وسیم صاحب سناؤ، کیسا ماحول گزریا اوتھے؟ ماحول بہت اچھا گزریا اے، بہت انجوائے ہویا جی۔ ماشاءاللہ بہت اچھے کھانے سن تے مزہ آیا؟ انجوائے کیتا، مزہ آیا۔ کہ تاریخ فکس ہوئی اے؟ تاریخ ہوئی اے جی پہلے مہینے دی 9 تاریخ، پہلا جمعہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے پہلے مہینے توں فنکشن سٹارٹ ہو جانا۔ واہ جی واہ۔ لو ہاں جی، وسیم صاحب دا تسی ریویو لے لیا، ماشاءاللہ دیہاڑے فکس ہو گئے نیں۔ جنوری دی 9 تاریخ نوں جیہڑا جمعہ آئے گا، اودوں برات ہوئے گی ماشاءاللہ، الحمدللہ۔ تے باقی بہت انجوائے کیتا۔ تسی ویڈیو دیکھ لئی ہوئے گی، مینوں کہنے دی ضرورت نہیں، تسی ویڈیو ساریاں دیکھ لئی ہوئے گی، تہانوں پتہ لگ گیا ہوئے گا کیسا ماحول اے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ امید کرنا کہ تہانوں ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا وسیم صاحب، اوکے کر دئیے؟ اوکے کرو جی۔